باپ بیمار ہو جائے ہاسپٹل اندر چلا جائے، ماں بیمار ہو جائے ہاسپٹل اندر چلی جائے تے پتران کول تے ٹائم ہی کوئی نہیں۔ ابو جی فیکٹری بھی چھٹی نہیں مل دی، ابو جی میں نو کام تو چھٹی نہیں مل دی، ابو جی میں بڑا مصروف ہاں۔ ایتی یہی نے جڑی اپنے بچے بھی چھڑ دی دیا نے، اپنا گھر بھی چھڑ دی دیا نے، پر اپنے باپ دا ساتھ نہیں چھڑ دیا، اپنی ماں دا ساتھ نہیں چھڑ دیا، اپنے ماں باپ دے نہ دیندیاں نے، پردیس تیاں پیا دیتیاں جان۔ ماپیاں دے علاقے بھی جو کوئی بندہ آوے تیاں پہلے کھانا نہیں پوچھ دیاں، تیاں پہلے پانی نہیں پوچھ دیاں، تیاں پوچھ دیاں نے آنے والے آ بلا دسنا میرے بابا دا کی حال ہے، میرے ابا جی دا کی حال ہے۔ تے جے ماں زندہ ہوئے تیاں اپنے دکھ ماں نو سنا دیاں نے، پر جدو ماں ٹر جائے پھر تیاں بہتے پھیرے نہیں مار دیاں تے